فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ وَاشْكُرُوا لِي وَلَا تَكْفُرُونَ۔ اللہ رب العالمین نے انسان نو دنیا دے اتے مبعوث فرمایا اپنی عبادت واسطے۔ عبادتاں دیاں بہت ساریاں قسماں نے۔ روزی کمانا بھی عبادت ہے اور روزی کما کے کھانا بھی عبادت ہے۔ نماز پڑھنا بھی عبادت ہے، جڑی روزی کمائی ہے او دے اندروں ماڑیاں غریباں نو دینا بھی عبادت ہے۔ اور اگر انسان شریعت دی روح دے مطابق سو جاوے تے اے بھی عبادت ہے۔ شریعت دی روح دے نال اگر انسان کاروبار کرے اے بھی عبادت ہے۔ شریعت دی روح دے مطابق اگر تن دے کپڑے پاوے تے اے بھی عبادت ہے۔ شریعت دے پیارے پیغمبر دے طریقے دے مطابق جُتی پیراں دے وچ پاوے تے اے بھی عبادت ہے۔ مطلب ہے کہ اللہ رب العالمین نے اگر انسان اپنی مرضی دے نال کام تے انسان نے کرنا ہی کرنا ہے۔ اگر اپنے ہاتھ پیر بھی ہلاوے، اپنی آنکھاں اونچیاں تے نیویاں بھی کرے، کنا دے نال سننا تے ہے ہی انہیں۔ جے کوئی پیڑی گل سن کے تے استغفراللہ کہہ دے گا تے چنگی گل سن کے الحمدللہ کہہ دے گا تے اے بھی بندے دی عبادت۔ اے انسان نو اللہ رب العالمین نے دنیا تے عبادت واسطے پیدا کی۔ عبادت دے اندر پھر ہزاراں قسماں نے، جس طرح تسی چند سنیاں نے۔ بعض عبادتاں ایسیاں نے جنہاں تے روپیہ پیسہ بھی خرچ ہوندا، بعض ایسیاں عبادتاں نے جنہاں دے اتے انسان دی توانائی لگ دی ہے، ٹائم لگدا ہے، مشقت لگ دی ہے۔ بعض ایسے عبادتاں دے طور طریقے نے کہ انسان کوئی اپنا کام بھی کردا ہوندا ہے، دے دوران بھی انسان جڑا عبادت کر سکتا ہے۔ وہ عبادت کیڑی ہے؟ صرف اللہ رب العالمین دا ذکر ہے۔ ویکھو انسان اگر واش روم دے اندر انسان دا جانا تے حتمی تے لازمی ضروری ہے، انسان نے جانا ہی جانا ہے۔ اگر اس دوران اگر انسان ذکر اللہ دا کر کے واش روم دے اندر جنی دیر بہندا ہے تے باہر نکل کے فارغ ہو کے نہیں ہوندا، یہ بھی وہی عبادت ہے۔ یہ کنے دسے ہے؟ صرف شریعت نے دسے ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے دسے۔ اونی دیر بندہ جنہ تو شیطانہ تو انسان نو وسوسے پان والے انسانہ تے جنہ تو جڑا ہے نا وہ دی جڑی ذہنیت معاف کرن والیاں چیزاں نے نا انہاں تو انسان محفوظ ہو جانا۔ اور ذکر کوئی عام چیز نہیں۔ اللہ رب العالمین نے فرمایا وَالذَّاكِرِينَ اللَّهَ كَثِيرًا وَالذَّاكِرَاتِ أَعَدَّ اللَّهُ لَهُم مَغْفِرَةً وَأَجْرًا عَظِيمًا، کہ جیڑے اللہ رب العالمین دے برگزیدہ بندے تے بندیاں مرد تے عورتاں نے اکثر انہاں دے وچوں بخشش انہاں دی ہونی ہے جڑے اللہ دے ذکر کردے نے۔ کیڑا ذکر؟ جڑے زبان دے نال کردے نے، زبان دے نال ذکر کرن والے۔ اور ایسی چیز ہے کہ اللہ رب العالمین نے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَذْكُرْ رَبَّكَ فِي نَفْسِكَ تَضَرُّعًا وَخِيفَةً دُونَ الْجَهْرِ۔ سونیا نماز پڑھ دیاں تینوں کسے نے ویکھ لینا ہے، صدقہ خیرات کر دیاں کوئی نہ ویکھے، جنوں دینا ہے انہوں تے پتہ لگدا ہے نا پیا مینوں کچھ دین دے ہے۔ ہاں جی، توانائی لگ دی ہے، ٹائم لگدا ہے، روپیے پیسے لگدے نے، لیکن اے عبادت ایسی ہے کہ جدے اندر نہ توانائی لگ دی ہے، نہ پیسے لگدے نے، نہ ٹائم لگدا ہے۔ فرمایا اگر تسی اپنے اندر روزہ ہے نا، لوگ کہندے نے کسے نوں نہیں پتہ لگدا، روزے نے ہر کسے دا غالب گمان اے وے کہ ہر انسان نے روزہ رکھے ہے، لیکن ذکر ایسی عبادت ہے، چھپ چھپیتی عبادت ہے، اگر کوئی نام ہی دسے جنی دیر تک منہ نہ بولے گا کسے نوں پتہ نہیں لگنا۔ گمان انسان چاہے کرے یا نہ کرے۔ اور ذکر
آقا علیہ الصلوۃ والسلام نے انج فرمایا کہ انج سمجھو ماسل الحی والمیت جڑا ذکر کردا ہے انج سمجھ لو کہ گلاب دا پھول او دے دلاں دے اندر کھلیا پیا تے جڑا ذکر اللہ دا نہیں کردا انج سمجھو کنڈے تے کھار ہی نے سارے او دا دل مردہ ہو چکے ہے بنجر ہو چکے ہے او دیاں کدی پریشانیاں نہیں مک سکدیاں تے جڑا بندہ ذکر نہیں نہ کردا فرمایا کہ بندہ کسے جگہ تے بیٹھا ہے کسے جگہ تے انسان بیٹھا ہے بیٹھے تے اپنیاں سوچاں چ آپ ہی اٹھ پیا تے ذکر نہیں کیتا فرمایا ما من قوم یقومون من مجلس لا یذکر اللہ فیہ الا قاموا ام مثلی جیفتی حمارن انج سمجھو کہ روڑی دے اتے مریا ہویا کھوتا پیا تے انہوں کیڑے پی گئے نے روڑی دے اتے مریا کھوتا پیا ہے انہوں کیڑے پی گئے نے بدبو آن ڈئی ہے انج سمجھو کہ انسان اس اپنی مجلس دے اندر جدے اندر اللہ دا ذکر نہیں کیتا او انج سمجھو کہ کھوتے دے کولوں ایسا حالت دے اندر کھوتا پیا تے او دے کولوں انج اٹھے اے صرف اللہ دا ذکر نہ کرن والے دی مثال پیارے پیغمبر نے بیان فرمائی ہے باقی تسی یہ ویکھ لو اللہ رب العالمین انسان لکھاں کروڑا کماندا ہے جیڑا جنہ کماندا ہے جیڑا جنہ کماندا انہوں اونا خطرہ ہوندا ہے کہ انہوں اونا خطرہ ہوندا ہے اپنی جان دا بھی ہوندا تے کاروبار دا بھی ہوندا کارخانے دا بھی ہوندا تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندیا تینوں خطرہ ہوئے تے اپنے اتے پڑھ کے پھوکا مار لیا ہاں جی بسم اللہ الذی لا یضر مع اسمہ شیء فی الارض ولا فی السماء وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ میں 3 ورا کلمے صبح پڑھ لا تے شام پڑھ لا تیری حفاظت میں کراں گا تے فرشتے تیرے سپرد لا دیاں گا اے انسان 3 ورا کی ہے ذکر ہے صرف اللہ رب العالمین لوگ تے لکھاں روپیے دے کے اپنی حفاظت واسطے باڈی گارڈ نال رکھ دے نے حضرت ابو ہریرہ رضی اللہ بات پھر لمبی ہو جاندی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک رستے دے اندر جا رہے نے پھڑ لیا کسی چور ڈاکو نے راہ دے وچ پھڑ کے تے ورانے چ لے گئے آندے نے اُراں آ جو کچھ ہے ہی کڈ لے انہاں کہا جو کچھ ہے ہی کڈ لے تو کڈ لے ہاں جی انہاں کہا میں تینوں مار چھڑاں گا انہاں تو نہیں مینوں مار سکدا انہیں کہا کیوں انہیں کہا میں میرا ایمان ہے میرے پیارے پیغمبر نے فرمایا جیڑا بندہ صبح تے شام 3 بار آئے اللہ دا ذکر کر لیندا ہے انہوں کدی کوئی چیز نقصان نہیں پہنچا سکتی تو مینوں مار نہیں سکدا انہیں کہا تلوار میرے ہاتھے چ تیرے کول بچن واسطے شے کوئی نہیں انہیں تلوار مارن لگا تے اگوں ڈر کے پیچھے ہو گیا انہیں کہا وجہ ماردا نہیں انہیں کہا میرے کول نہیں بجدی انہیں کہا مار 2 اور 3 بار ایسا ہویا معاملہ حضرت بعض توجہ نال سنن والی کہ پھر حضرت ابو ہریرہ نے پوچھیا 10 ماردا نہیں انہیں آکھیا اللہ دی قسم ہے غیر مسلم ہے کافر ہے ہندو سکھ ہے کوئی بھی کسی مذہب دے نال تعلق رکھنے والا ہے انہیں کہا اللہ دی قسم ہے جدوں میں تینوں مارن واسطے آگا ہونا مینوں انج لگدا تیرے موڈیاں تے 2 بہت بڑے شیر بیٹھے نے جڑے مینوں کھا لین گے اوتے کی انہاں باڈی گارڈ نال رکھے سن 47 نال رکھیاں ہن کلیشن کوپاں رکھیاں سن صرف ایمان سی یقین سی تے ذکر کیتا سی اللہ رب العالمین تے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا گھروں نکلن لگے اللہ دا ذکر کر لو تے اللہ رب العالمین تواڈے گھراں دی حفاظت آپ ہی کر لے گا تے جے گھر دے اندر وڑو فرمایا اگر دعا نہ پڑھو گے تے تواڈے نال کہ شیطان وڑ جانا جے ہاں جی تواڈے نال کہ شیطان وڑ جانا جے تے جے تسی گھروں باہروں تھکے تھکے گھر اندر آؤ گے آ کے جاندیا تسی روٹی کھان لگ پاو گے تے جے اوتھے بھی ذکر نہ پڑھو گے تے تواڈے نال شیطان بھی کھان لگ پائے گا پھر تسی آکھو گے سواد بڑا آیا ہاں جی اللہ رب العالمین نے فرمایا کہ ہر جگہ تے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جڑے جڑے مقامات دسے نے انہاں سارے مقامات اگر اللہ دا ذکر کرو گے تو آڈا دل حشاش بشاش ہو جائے گا اللہ رب العالمین دعاواں نے یاد کریا کرو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ اللہ رب العالمین دا ذکر ادا کردا لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر کی اللہ دیاں تسبیحاں تے تحمیدہ تہلیلاں نے فرمایا جیڑا بندہ اے لوگی چھڑان واسطے ہاں جی قیدی نو ملن واسطے 1000 روپیے لا دیندے نے
فرمایا جڑا بندہ صبح دے ٹائم 10 مرتبہ پڑھ لیندا نا تے رات نو پڑھ لیندا انج سمجھ لو کہ حضرت اسماعیل علیہ السلام دی قوم دے اندروں 10 بندے جڑے نے انہیں آزاد کر دیتے ہیں۔ ایک بندہ آزاد کرن تے لکھاں روپیے تے منتاں سماجتاں دیہاڑیاں لگ جاندیاں تے پیارے پیغمبر نے فرمایا جڑا بندہ 10 مرتبہ صبح تے شام دنیا تے بندہ کادے واسطے کام کردا روزے کادے واسطے رکھدے ہو قرآن کادے واسطے پڑھدے ہو کس واسطے نہ کہ کل حشر نو ساڈی نجات ہو جائے۔ آقا علیہ السلام نے فرمایا 10 مرتبہ صبح تے شام میرے تے درود پڑھ لو، درود پورا بھی نہیں پڑھنا، اللہم صلی علی محمد وعلی آل محمد، فرمایا او دے واسطے میں محمد رب کو لڑ کے جنت لے دیاں گا۔ اللہ رب العالمین دے کول دعا ہے اللہ رب العالمین سانو ہر ٹائم ذکر کرنے دی توفیق عطا فرمائے۔ ساتھیو موبائل چلاندے ہو نا انج بھی کر دیو نا پھر بھی اللہ اکبر استغفر اللہ پڑھ لو، یہ تہاڈا موبائل چلانا بھی ہو سکتا ہے عبادت ہو جائے، ہو سکتا ہے غلط کام کردیا تہاڈے ذہن وچ آ جاوے یار اسی ذکر اللہ دا کرنے پہ تے کام کیڑے کرنے۔ اللہ رب العالمین کو دعا ہے اللہ رب العالمین عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔